الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا فهما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا پھلاں دیاں ہندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی ہندی دنیا فین پر دو پھل جگتے ہیں ننج دے جڑے دوویں نبی دے چینے ایک پھل دا نام حسن یاروں تے دوجے پھل دا نام حسین ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم ساری کائنات دنا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھی عزیزان گرامی قدر معزز سامعین و سامعات اج دا اسلامی سال دا پہلا مہینہ
اور پہلے مہینے دے اندر جو کہ 10 محرم الحرام دا اج دن ہے اور خطبہ جمعۃ المبارک دا دن بھی ہے. اور اج دے دن دے اندر آل رسول دے اوپر میدان کرب و بلا مقام نینوا دے اوپر ایک ایسی قیامت برپا ہوئی ہے، ظلم دی داستان جو کہ ہر صاحب ایمان دا دل اور اکھا نام نے. حضرات گرامی قدر، شہادت حضرت امام حسین واقعہ کرب و بلا ادھا خلاصہ اے جے کہ واقعہ کربلا رون تو ہندہ نا نہیں، صبر والیاں دا نا لے کے بے صبری کرنا اے مومنہ دا کم نہیں. بہتر لاشے میرے حسین نے اپنے ہتھاں دے نال دفن کیتے اور ہر تے اے ہی کیا اللہ جویں توں راضی اویں میں راضی. ایڈی وڈی صابر ہستی دا نا لے کے بے صبری کریے تے اے کوئی ایمان دی علامت نہیں. اور ایو جنت دے شہزادے نے، میں ایک بات تمہید دے اندر ہی 2 نقطیاں دے اندر تو اڑے گے رکھنا چاہنا. حجر اسود نو پوری کائنات بوسہ دین دی اور حضرت عمر بن خطاب نے بوسہ دین لگیا کیا کہ اے پتھر نہ تو وعدے دا مالک ہے نہ کاٹے دا مالک ہے، لیکن عمر تینو تاں چمدہ پہ ہے کہ تینو میرے مصطفیٰ نے چمے ہیں. اور جیڑے پتھر جڑا کسے وعدے کاٹے دے ویچی کوئی نہیں، پتھر ہی ہے. او پتھر ایڈا قیمتی اسی تا او پتھر نہ لینا پیار کرنے جنہوں سونے نے چمے ہیں. او جدے ہونٹ میرے مصطفیٰ نے چمے نے، آپ سوچو سو حسین نال سانو کننا پیار ہے، اس جنت دے شہزادے نال سانو کنی محبت. اور ایک اور نقطے دی بات ایمان تازہ کر دین والی، سارے صحابہ نبی پاک دے آئے کلمہ پڑھے ایمان لے آندہ. جناب صدیق اکبر تو لے کے آخری صحابی جناب وائل بن حجر تک جنہیں صحابہ ہے ایمان لے آندہ کلمہ پڑھیا. کلمہ پڑھن تو بعد ہی نبی پاک دی تابعہ داری تے غلامی کی تھی تے اللہ نے پھر کہا نا کہ اے سارے جنتی نے. سجنہ کلمہ پڑھن تو بعد جنت واجب ہوئیے، فرض ہوئیے. حسن حسین تیری عظمت دے کیا کہنے، اجے فاطمہ دے ویڑے چے ریڑ دے پینے تے اللہ جنت دی سرداری دے چھڑی ہے. ایدو تے شان کی بیان کریے، ایدو تے کی عظمت ہے. اجے تک چلنا نہیں آدھا ماں دی گود اندر نے ویڑے چے ریڑ دینے جنت دے شہزادے تے اللہ رب العزت نے جنت دی سرداری دے چھڑی. آؤ ذرا توجہ فرماؤ، اللہ رب العزت نے اپنے قرآن مجید دے اندر اس کرانے دا ذکر کچھ اس طرح فرمایا ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے ویر نبی پاک دے سینہ اقدس تے اللہ دا قرآن اتریا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجز اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اللہ ادھا ترجمہ انج کر لئے نا کہ سن شان سچیاں دیاں ہے درد بچیاں دیاں. سن شان سچیاں دیاں ہے درد بچیاں دیاں. دل تو لگاوے کیڑا یاداں بھلاوے کیڑا
یاداں بھلاوے کیڑا ساواں چ رچیاں دیاں حیدر دے بچیاں دیاں اور خطبے نو چھڑ کے پھڑے شانہ نبی خود پڑھے خطبے نو چھڑ کے پھڑے شانہ نبی خود پڑھے نوابی چ رچیاں دیاں نوابی چ جچیاں دیاں حیدر دے بچیاں دیاں اور حاکم تو کوفے نہ جا سانو نہ گلہ سنا سانو نہ گلہ سنا کولاں دے کچیاں دیاں حیدر دے بچیاں دیاں پھر کہو سبحان اللہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے نا المستدرک للحاکم مصنف ابن ابی شیبہ دی روایت ہے نبی پاک نے فرمایا من احب الحسن والحسین فقد احبنی ومن ابغضہما فقد ابغضنی اور جنو حسن تے حسین نال محبت ہے انہوں میرے نال محبت ہے جنو انہاں نال دشمنی ہے انہاں میرے نال بھی کوئی تعلق نہیں پتہ لگیا جنت دے شہزادیاں دی محبت ہی حقیقت اندر میرے مصطفیٰ دی محبت ہے آئیے ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام ایک دفعہ نماز پڑھ کے مسجد دے وچوں باہر نکلے تے اگے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے ویکھیا کی ہے حضرت امام حسن رضی اللہ عنہ کے رہنے بچیاں دے نال تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے حضرت امام حسن نو پکڑ لیا ایویں کٹ کے جفی پائی تے منہ چومیا تے نال حضرت علی بھی نے نبی پاک علیہ السلام تے جناب صدیق اکبر فرمان لگے کہندے نے اے ویر علی جی ایک گل کرانا ہاں جی کرو اے جیڑا بیٹا حسن ہے اگر سچیاں پوچھ دے جے اے پتر پاویں تو اڈا ہے پر ایندہ چہرہ ایویں جویں نانے محمد دا مکھڑا ہے جننے نبی پاک نو ویکھنا او حسن نو ویکھ لوے سبحان اللہ نبی پاک نے ایویں نہیں سی فرمایا جننے میں اپنے چاچا حضرت حمزہ نو ویکھ کے میں نو اپنا باپ عبداللہ یاد آ جاندہ ہے اور جن نے میرے باپ عبداللہ نو ویکھنا ہے وہ میرے چاچا میرے حمزہ نو ویکھ لوے اور جن نے میں نو ویکھنا ہے وہ حضرت ابراہیم پیغمبر نو ویکھ لے تے جن نے میرا مکھڑا تکنا ہے جن نے میرا دیدار کرنا ہے وہ میرے جنت دے شہزادے حسن تے حسین نو ویکھ لے سبحان اللہ نبی پاک دے چہرے نال چہرہ ملدا ہے نا امام کائنات جناب محمد آؤدرہ میرے ویر تیسری روایت میں بیان کرن لگیا نام ترمذی شریف دی روایت اللہ دے پیغمبر میرے ویر منبر تے آئے نے آکے نبی پاک نے خطبہ شروع فرمایا ادھر خطبہ شروع ہو گیا تے جناب والا ادھر مسجد دے اندر اجویں سامنے گیٹ ہے ایویں میرے ویر مسجد نبوی دے مین گیٹ دے اندروں
دو نکے نکے لال داخل ہوئے نے، لال رنگ دے انہاں نے کڑتے پائے نے، سبحان اللہ، لال رنگ دیاں پوشاکاں پائیاں ہوئیاں نے، تے جدوں مسجد دے اندر داخل ہوئے نے، اللہ دے پیغمبر دیاں نظرہ مبارکاں پہ گئیاں، تے اے جناب نکے نکے بچے کدی گر دے نے، کدی اٹھ کے ٹور پہندے نے، کدی گر دے نے، تے کدی پھر اٹھ کے ٹور پہندے نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نبی پاک نے میرے ویر ویکھیا تے میرے پیغمبر تو برداشت نہ ہویا تے نبی پاک اپنا خطبہ چھوڑیا تے نبی پاک ممبر تو اتر گئے۔ آپ خطبہ وچ چھڑ کے تے جا کے آدھے انہاں دوواں شہزادیاں جنت دے شہزادے حضرت امام حسنین کریمین اٹھایا، نبی پاک نے لے آکے اپنے ممبر تے بٹھا دیتا، نال اللہ دا قرآن پڑھیا، فرمایا انما اموالکم و اولادکم فتنہ، بندے دا بال تے بندے دی اولاد ازمیشے۔ اے میرے صحابیوں، اے میرے نکے نکے میرے لال ٹردے پیسی، میرے کولو ویکھیا نہیں گیا، میرے کولو برداشت نہیں کیتا گیا، تے لہٰذا مینو خطبہ چھڑنا پہ گیا، انہوں چکنا پہ گیا۔ میرے ویر کوٹ رادہ قسم دے غیور مسلمانہ اردہ گرتوان والیا میرے ویریا، گل بڑی پیاری ہے، جیڑا پیغمبر ہے اپنے انہ شہزادیاں دا زمین تے گرنا برداشت نہیں کردا، او میرا پیغمبر انہ دا کٹنا کیویں برداشت کر لوے گا؟ آپ ہی عظمتہ سمجھ آئیے ذرا مسلمانہ میں ہن پنجویں روایت پڑھن لگیا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت جناب حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ایک دن ویکھیا نا، نبی پاک نے حضرت حسن تے حسین اپنے کندیاں تے چکے آئے تے حضرت عمر نے گل بڑی کمال کی تھی، کہن لگے نے کہندے نے صدقے جاواں انہاں بچیاں دے، انہاں نو سواری کڈی سونی لبی ہوئی ہے، انہاں نو سواری کڈی پیاری لبی ہے۔ اگوں میرے پیغمبر نے کی فرمایا، اے میرے عمر تو سواری تو حیران ہونا ہے، سوار ویک سوار کڈے آلہ نے، اے سوار جڑے نے اے کتنے پیارے نے میرے ویر۔ آدھا ذوق تے شوق ہے، کئیاں نو میرے ویر لین کروزرہ دے اندر مزے، کئیاں نو جہازاں ہیلی کپٹران چ مزے آ رہے نے۔ اللہ اللہ انہاں جنت دیاں شہزادیاں تو صدقے جائیے جنہاں نے مزے بھی لٹے نے تے نانے دیاں کندیاں تے بہ کے لٹے نے۔ اے کوئی چھوٹی عظمت ہے جڑے نبی پاک دے کندیاں تے بہ گئے، اللہ اللہ صدقے تے قربان جائیے۔ آئیے ذرا بات اگے لے کے جاواں، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وہ کی حسن و حسین دی شان دسا۔ اللہ اللہ پیار دیاں گلہ میرے ویر بڑی پیاری گلے، توجہ میرے نول کر دے جانا۔ واہ حسن و حسین دیاں شانہ سارا جگ ہے وہ جس دا پروانہ، وہ زہرا دیاں اکھیاں دا نور دوویں، زہرا دیاں اکھیاں دا نور دوویں، ہے درد جگر دے پارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ اللہ اللہ میرے پیغمبر دے دیوانیاں، آئیے ذرا میں بات اگے لے جانا چاہنا۔ حضرت اسامہ بن زید سبقون رضی اللہ تعالی عنہ، حضرت اسامہ فرماتے ہیں ایک دفعہ نبی پاک دی خدمت دے اندر میں گیا، نبی پاک دے میں دروازے تے گیا، رات دا ٹائم ہے، میں دستک دیتی تے نبی پاک بار تشریف لے کے آئے۔ اللہ دے پیغمبر نے نا اپنی اوپر چادر لپیٹی ہے پورے وجود تے، ایسا ہی بکل ماری ہے، ایب جویں بازو بھی ہیں جویں وکھی باہر نکلی کوکھ تے اے بھی نکلی ہے۔ تے حضرت اسامہ بن زید کہندے نے میں بڑا حیران ہویا، میں نبی پاک نو آ کے سونیا اے کی ادھر اے خیر تے ہے؟ تے نبی پاک نے نا سجا پلو کیتا تے حسن ہے، کھبا اٹھایا تے حسین ہے۔ پھر کو سبحان اللہ، اوہ حسینی بن کے بہو یار تھوڑا یہ محبت نال پھر کہیے سبحان اللہ۔
ساڈا انہاں نال کوئی تعلق نہیں جڑے میرے امام حسین دے دشمن ساڈا انہاں نال میں تا کہنا ساڈا او عقیدہ ہے جڑی ساڈی ماں حضرت ام سلمہ دا عقیدہ ہے لہٰذا آؤ کوئی جڑے حضرت حسین دی شہادت اندر راضی ہوئے جنہ مشورہ دیتا جنہ حکم دیتا جنہ تلواراں چلائیاں سارے ہی برابر دے مجرم نے تے جنہ نے وقت دے حاکم ہو کے پوچھ کچھ نہ کی تھی وہ بھی بڑے مجرم نے میں نے کوئی ضرورت نہیں یزید دا تڑا کٹم دی لیکن میں ایک بات ڈنکے کی چوٹ کہنا چاہتا ہوں کئی ہمارے معاشرے کے اندر یزید کی آڑ لے کر حضرت امیر معاویہ پر تان و تشنیع کرتے ہیں میرے عزیز بھائیو ہم کوئی ایسی بازاری زبان استعمال نہیں کرنا چاہتے کیونکہ اے ممبری اجازت نہیں دیندہ حضرت معاویہ رضی اللہ عنہ تے زبان درازی کر دینے میرے پائی یزید گیا اپنی قبر دے اندر اور نبی پاک دی یہ بھی توازی حدیث ہے نام اولادہ دا جرم ماپیاں تے نہیں پہنام جدو بندہ آدھی سمجھ آلہ ہو جائے لہٰذا اس ملک کی فضاؤں میں جہاں تک جب تک حضرت امام حسن اور حسین کی عظمت کا جھنڈا لہراتا رہے گا اور وہی پر امیر معاویہ کی حکمرانی کا بھی جھنڈا لہراتا رہے گا کہو انشاءاللہ اے لوکاں نے تماشا پھڑ لیا یزید دی آڑ لیا کہ امیر معاویہ تے تانوں تشنیع کر دینے میں نے کوئی ضرورت نہیں کہ بھی میڈیا دے تبصرے نگار دے تبصرہ کرم دی بس ساڑھی اکو اپیلے اگر 10 محرم کو پاکستان میں ہر طرف بلاکنگ کر کے جناب ان سپورٹ کی جاتی ہے اس مذہب کو تے پھر سونیا ساڑھا بھی تے بولنا حق بند ہے نا کہ سانو بھی ایسی زبان نہیں چاہی دی ایسا انسان صفحہ ہستی تے نہیں چاہی دا جڑا امیر معاویہ دے بارے خلاف بولے بقواسات کرے یہ صحابی رسول ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سالے محترم نے اور ایس امت دے مامو لگ دے نے کہو رضی اللہ ہو اونچی بولو یار اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ نے جدو نبی پاک نے بھی کھایا تے نبی پاک دا پروانہ بڑا حیران ہو گیا بڑے خوش ہوئے تے فرمایا سونے تسی دروازے تک کی آنا سی تے نالی چکی لیا ہے جے کوئی دروازہ کھڑکے تے کوئی باہر جاوے باپ یا دادا یا نانا تے بچے نالی نبی پاک کہاں دینے میں کی دساں اسامہ میں تینوں کیوے دساں اے میرے جڑے نواسے نے نا میں نو کمرے جو اٹھ کے دروازے تک آن لئے چاند قدم بھی نہ دی جدائی برداشت نہیں ہو سکتی میرے کو یہ میرے سامت رچے ہوئے نے اور یہ میرے پھول نے دنیا دے اندر میں انہوں سنگ کے خوشبو لینا ویکھو نا پھر انہوں پھولاں تے ظلم کی میں ہویا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے دیوانیان مسلمانان نبی پاک دے دیوانے سن 60 ہجری دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وفات پا گئے تے سن 61 ہجری دے اندر 61 ہجری دے اندر یزید تخت نشین ہو گیا اللہ اکبر کبیرہ مسلمانہ بڑی توجہ چاہی دیئے یزید تخت نشین ہویا بیعت دا سلسلہ شروع ہو گیا بیعت دا انہیں میرے ویر پیغام بھیجیا نا انہ دنہ دے اندر مدینے دا گورنر مروان تے مروانو پیغام بھیجیا کہ حسین ابن علی دے کلو میری بیعت لئی جائے عبداللہ بن عباس دے کلو میری بیعت لئی جائے عبداللہ بن زبیر کلو میری بیعت لئی جائے توجہ میرے ویر واقعہ کربو بلا دے اندر لوکاں بڑے جھوٹے کسے کہانیاں کڑ کے رکھ چھڑے نے آؤ ذرا میں حقائق تو پردہ اٹھانا چاہنا اٹھائیے نا سیر والا منو بلا اٹھائیے اور اس مسئلے کی تحقیق کر لیجئے اللہ اللہ میرے ویر بیعت دا سلسلہ شروع ہویا کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر کہ میرے ویرے کے آگیا مروان کہن لگیا اے حسین یزید واللو آڈر آیا کہ بیعت لئی جائے میری حضرت امام حسین کہن لگے نے میں یزید دی بالکل بیعت کوئی نہیں کرنی کیوں
یزید چنگا بندہ کوئی نہیں، اے اللہ دا نافرمان باغی ہے، لہذا میں دی بیعت بالکل نہیں کرنی۔ مسلمانہ انہاں کیا جی بیعت تا کرنی پوے گی۔ حضرت امام حسین کہن لگے میں نو پھر سوچم دا ٹائم دیتا جائے، مشورے دا ٹائم دیتا جائے۔ میرے ویر سوچم دا ٹائم دیتا گیا۔ جدو رات ہوئی نا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے امام حسین رضی اللہ تعالیٰ اندے پائی، انہ دا نام محمد بن حنفیہ ہے، انہ دی نسبت ماں والو لگ دیئے۔ ایک ہور گل تیرے علم اندر اضافہ کردہ جاواں، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے میرے ویر 18 پتر تے 15 تیاں تے 9 بیویاں سن حضرت علی پاک دیاں۔ جنی دیر تک حضرت فاطمہ جناب علی دے نکاح اندر رہیاں، حضرت شیر خدا نے اور شادی نہیں کی تھی، باقی ساریاں شادیاں نکاح اس تو بعد ہوئے۔ آپ نے اپنے ویر محمد بن حنفیہ دے نال مشورہ کیتا، اللہ اللہ جدو مشورہ کیتا نا تے ویر کہن لگے، کہندے نے اے پیارے ویر حسین تسی ایویں کرو نا، اس طرح کرو کہ تسی مکہ مدینہ چھڑ کے مکے چلے جاؤ، کیونکہ اے جڑا مکہ ہے مکہ امن والا شہر، اللہ اللہ پھر تو آڑے دے کچھ زبردستی بھی نہیں کیتی جائے گی۔ حضرت امام حسین میرے ویر رات دیاں طریقیاں دے اندر اپنا خاندان نہ لے آئے، اللہ اللہ حضرت امام حسین نے اپنی بیوی نو نہ لے آئے، اپنی بیٹی جناب حضرت سکینہ بنت حسین تی اپنی بہن حضرت زینب نو نہ لے آئے۔ رات دیاں طریقیاں دے اندر حضرت عبداللہ بن عباس تے عبداللہ بن زبیر انہاں نے مکے دا سفر شروع کر دیتا تے میرے ویر جس ویلے مکے دے اندر پہنچے نے، مکے دے اندر پہنچے نے، یہ تے ہر بندہ دوجے تیجے ملکاں وچوں آ رہے شہراں وچوں، اللہ اللہ اس جگہ تے جا کے پڑاؤ ڈالیا جتھے اللہ دے پیغمبر تے نبی پاک دے صحابہ نو مسلمان اسلام دے شروع دے اندر شیب ابی طالب دیاں قیدہ دے اندر رکھیا گیا، اتھے امام حسین نے جا کے پڑاؤ ڈالیا، لوگ آندے گئے امام حسین نال ملاقات کر دے گئے، اللہ اللہ بیعت کر دے گئے، پیار کر دے گئے، کوئی آ رہی ہے کوئی جا رہی ہے، اللہ اللہ ملاقاتاں دا سلسلہ چل دا پہ ہے۔ تے انہی دنہ دے اندر مسلمانہ یزید نو پتہ لگ گیا، مسلمانہ انہی جناب والا ہونے کوفے دے اندر، کوفے دے گورنر جڑے نے حضرت نعمان بن بشیر، انہی جناب والا کیا کہ نعمان بن بشیر نو مزول کر دیتا جائے، عبید اللہ ابن زیاد نو ادھر بھیج دیتا، جا کے ادھر دی گورنری سنبھال۔ خطاً لگ پہ، خطاً لگ پہ، ایک خط نہیں، حضرت شہید ملت علامہ عیسان علیہ ظہیر شہید رحمت اللہ علیہ نے لکھے آئے 18,000 کوفیاں نے 40,000 خط بھیجے آئے ہیں، جب بوریاں پریاں گئیاں خطاں دیاں، اللہ اللہ ایتھے میں تو انہوں ایک اور گل بھی سنانا چاہنا۔ ایک دفعہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے ویر مقام اینو کرب و بلا دے میدان تے چل دے پہنے، نال آپ دا غلام یہ حضرت علی اقدم روحن لگ پہ، آدھی زبان دے وچو کہندے نے اس بیر یا ابا عبداللہ، اے ابو عبداللہ اللہ تینو صبر دے وے۔ غلام کہندہ ہے اے پیارے علی جی ایتھے تے حسین کوئی نہیں تے تسی صبر دی تلقین کنوں پہ کر دے ہو۔ حضرت شیر خدا رضی اللہ عنہ کہنے لگے اے پیارے غلام ہیں، میں اللہ دے پیغمبر دی خدمت دے اندر بیٹھا سی تے نبی پاک کل جبریل امین آئے، اے اوئی مقام نینوا، اے اوئی کرب و بلا دا میدانے جن دی مٹی دی مٹھ پر کے جبریل نے نبی پاک نو لیا کے وخائی سی، اے سونیا نبی اے کربلا دا میدانے جتھے تو آڈے نوا سے حضرت امام حسین تے انہاں دے ساتھیاں نو بے دردی نال شہید کر دیتا جائے گا۔ اللہ دے پیغمبر وہ مٹی دیکھ کے نبی پاک رون لگ پہ، حضرت علی فرما دینے
میں تاں صبر دی تلقین کر رہا ہوں. آئیے ذرا میرے ویر بات اگے چلی گئی. میں اب بات سمجھانا چاہنا ہوں. خطاں دا سلسلہ شروع ہو گیا. 40,000 خط آ گئے ان کوفیاں دے ولوں خط آ گئے. اج کوئی بھیجدا پیا ہے, کل کوئی خط پیا, کلاں دے سلسلہ چلدا رہیا. مسلماناں حضرت حسین رضی اللہ تعالی امام حسین کہندے نے کہ میں ان کوفے جانا چاہنا ہاں. حضرت عبداللہ بن عباس اگوں دی ہو گئے, آ کے کہندے نے وے ویر حسین انہاں تیرے باپ علی نال چنگیا کوئی نہیں کیتیاں, انہاں تیرے باپ نو شہید کر دیتا, انہاں نے تیرے ویر حضرت حسن نو بھی زہر دے دیتی ہے. اے کوفی لا یوفی, اے کوفے دا بندہ کدے بھی وفادار نہیں ہو سکتا, لہذا تسی بالکل نہ جاؤ. حضرت امام حسین رضی اللہ کہنے لگے ادھر ویکھو نا عبداللہ بن عباس جی خط کنے آدھے پینے, آخر ایڈے محبت والے ہیں نے تے خط بھیج دے پینے. بوریاں بھریاں گئیاں نے خطاں دیاں. تے جناب والا حضرت عبداللہ بن عباس کہنے لگے کہندے نے تسی ایویں کرو, ساتھیاں نے کہا آدھا کوئی نمائندہ بھیجو جڑا چلا جائے کوفے دے اندر, اوتھوں دے حالات دا جا کہ جائزہ لوے تے پھر تسی چلے جانا. پوری توجہ میرے ال کر دے جایا جے, وقت بڑا قلیل ہوندا ہے. میں چاہنا وا واقعہ کرب و بلا میں تیرے اگے پورا جناب والا اے پورا قصہ تیرے اگے رکھ جاواں چاہ کے حقائق تو پردہ اٹھ جائیں اور مینوں تینوں واقعہ کرب و بلا شہدائے کرب و بلا دی سمجھ آ جائے نا. ادھر توجہ میرے ال میرے ویر. حضرت امام حسین کیا اے گل بالکل ٹھیک ہے, انہاں نے آدھا نمائندہ بھیجیا, انہاں دا نام حضرت امام مسلم بن نقیل سابق ہونا رضی اللہ تعالی عنہ. انہاں نے اپنے چچا زاد ویر حضرت مسلم بن نقیل نو بھیجیا. تے جدو مسلم بن نقیل جاون لگے نے, انہاں دے نکے نکے دو پتر نے, ایک دا نام عبداللہ ہے تے دوسرے دا نام ابراہیم ہے. انہاں بھی ضد کی تھی ابو جی اسی بھی تو آڈے نال کوفے جانا ہے. مسلمانہ روک دیاں بچے نال زبردستی تیار ہو گئے, چلے گئے کوفے دے اندر. تے جدو کوفے گئے مسلمانہ انہاں نے بڑیاں خدمتاں تے بڑے تحفے انہاں نے بیعت کرنی شروع کر دیتی ہے. ایک آدھا ہے دوجا آدھا ہے, حتیٰ کہ جدو حضرت امام مسلم بن نقیل نے جا کے حالات ویکھے اتنے راضی ہوئے تے فوراً جاندیاں ہی چٹھی لکھ دیتی ہے, مکے وال بھیج دیتی ہے کہ اے ویر حسین کھیتی پک گئی ہے, آ کے کٹ لو. انہاں دیاں نگاہاں تہاڈی دید دیاں طلبگار نے, انہاں دیاں نظراں تہاڈی دید دیاں بھکھیاں نے, لہذا جلدی کرو نا, ان مکہ چھوڑ کے تے کوفے وال روانہ ہو جاؤ. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ خط چلا گیا ہے. حسین آج جائے کل آئے پرسوں آئے. مسلمانہ ادھر امام مسلم بن نقیل لوگاں کو بیعت لیندے پینے, اور ادھر یزید نو پتہ لگ گیا ہے کہ لو جی کوفے دے اندر مکے دے وچوں حسین دا ویر آ کے حسین دی بیعت لیندا پہ آئے. انہیں فوراً عبید اللہ ابن زیاد وال پیغام بھجوایا. اے بصرے دا گورنر ہے, انہوں کے آنا اے کوفے دا گورنر حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ صحابی رسول نے انہاں نو نوکری تو ہٹا دیتا جائے, جا کے کوفے دی سیٹ سنبھال لے. اے جڑا حسین دا پرا آ کے بیعت لیندا پیا ہے فوراً جا کے یہ مسئلے نو کور کرے. مسلمانہ ٹائم گزردا گیا, ادھر چٹھی بھی چلی گئی مکے وال میرے حسین وال خط بھی چلا گیا ہے. اللہ اللہ چاند دن گزرے نا. مسلمانہ حضرت امام حسین دیاں لوکاں دیاں نگاہاں بڑیاں طلبگار نے. انہاں چند دنوں دے اندر ہی 18,000 کوفی جڑے نے حضرت امام مسلم بن نقیل دے ہاتھ تے میرے حسین دی بیعت کر چکے نے. اللہ اللہ 18,000 نے بیعت کر لئی ہے. پیاریا مسلمانہ ایتھے بس نہیں, بڑی درد دل والی بات ہے. ادھر جناب
8-10 बंदे घोड़ियां ते सवार। ये जड़ा उबैदुल्लाह इब्न ज़ियाद इन्हें एवें मड़ासा मारिया होया है, अपना चेहरा छुपाया है। ते जदों कूफे दे अंदर दाखल होया, लोकां ने समझिया ना ए जिहड़ी चिट्ठी गई है लगदा है हुसैन आ गए ने, लगदा है नबी दा नवासा आ गया है। हजरत इमाम हुसैन दी अजमत दे नारे बुलंद होवन लग पे। अल्लाह अल्लाह। ते जदों ये जनाबे वाला मड़ासे मारन वाला बंदा ये अपना घोड़ा दुड़ांदा गया ना, सीधा जाके मस्जिद जामिया मस्जिद कूफा दे अंदर इन्हें स्टॉप किया। इन्हें जदों आदे चेहरे तो कपड़ा उतारिया, लोकां दे तां रंग ही उड़ गए, लोगों के जनाब चेहरियां दे उत्ते यकदम मुसलमाना अजीब जिहियां रंगत दियां सियाइयां फैल गईयां। ऐ की बन गया, असी समझिया कि हुसैन आ गए ने। ए हुसैन नहीं जे, ये तो उबैदुल्लाह इब्न ज़ियाद है। इन्हें आके कहा गल्लां दो ने, या तो हुसैन वाले पासे चले जाओ या मेरे नाल खलो जाओ। ते याद रखिया जे जड़ा हुसैन अल्ले चला गया ओनू मैं मार दियांगा, उनका खानदान उजाड़ देंगा। ते जिहड़ा मेरे नाल लग गया उन्होंने नौकरियां भी देवांगा ते पैसा भी देवांगा, मौजा मारेगा। मेरे वीर तवज्जो मेरे अल, इन्नी गल करम दी देर सी। इकतदार ते कुर्सियां ते लालच दे भुखे बदबख्त 18,000 कूफी जड़े ने वेंदिया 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 इन्होंने मेरे मुस्लिम बिन नकील दा साथ छड़ दिता है। इब्ने ज़ियाद दे लश्कर दे नाल रल गए ने। हजरत इमाम मुस्लिम बिन नकील रजी अल्लाह तआला अन्हु मेरे वीर इतने ज्यादा परेशान ओए बदबख्त तुसी की कम कीता है। मुहब्बत दे दावे हुसैन नाल खलोते हुसैन दे दुश्मनां दे नाल ने। अल्लाह अल्लाह मेरे वीर अज यही गल है, मैं सबीला दा नहीं जेलांगा। अज मैनू हुसैन दा खानदान, अज मैनू नबी दा खानदान करबला दे मैदान अंदर रोंदा नजर आंदा पे आए। मुसलमाना सबर मंदा दा ना लेके बेसबरी करना ये मोमना बंदियां दा काम नहीं जे। अल्लाहु अकबर कबीरा। हजरत इमाम मुस्लिम बिन नकील अल्लाह अल्लाह चले गए ने। एक घर दे अंदर मेरे वीर हानी बिनते उर्वा दे घर दे अंदर अल्लाह अल्लाह छुप गए। इन्हां दे निके निके दो बच्चे भी नाल ने। मुसलमाना अपने बच्चियां दे नाल इमाम मुस्लिम बिन नकील रो गए। उधर चिट्ठी मक्के दे अंदर चली गई है, इधर हानी बिनते उर्वा दे घर दे अंदर चले गए ने। हुन इब्ने ज़ियाद ने आदे जसूस छड़ दिते ने, शामी जसूस लब्बो हुसैन लब्बो हुसैन नू। लेकिन हजरत मुस्लिम बिन नकील नू लब्बो हजरत मुस्लिम बिन नकील लभदे कोई नहीं। अल्लाहु अकबर कबीरा। मुसलमाना लभदियां लभदियां मस्जिद दे अंदर मस्जिदां दे अंदर हर तरह के बंदे आते जाते रहते हैं। कोई पता नहीं कोई किस कैटागरी का बंदा है। एक बंदा मस्जिद दे अंदर नमाज पिया पढ़ता है, एक बंदा और आके कोल बह गया। ये कहने लग गया ए वीर गल वे मैं नबी दी आल दा बड़ा वड्डा हुबदार हाँ, मैं इमाम मुस्लिम बिन नकील नू मिलना चाहना वा। 3000 दिनार मैं लैके आया वा, तोहफा देना चाहना वा। नाले उन्हां दे हथ दे उत्ते इमाम हुसैन दी मैं बैत करना चाहना वा। ये भोला भाला बंदा इस बदबख्त दियां गल्लां दे अंदर आ गया। इन्हें कहा ना ना लवी, इत्थे बड़ा मसला खराब होया खड़ा है, मैं तेनू मुस्लिम बिन नकील दे कोल ले जाना वा। कहन लगे बिल्कुल ले चल। मुसलमाना चले गए हानी बिनते उर्वा दे घर दे अंदर। इन्हें 3000 दिनार अगे रख दिता है ते नाले हथ वधाया। कहंदा तोहफा कबूल कर लो, नाल बैत कर लो हुसैन दी। मुसलमानों बैत कर ली गई है। अल्लाह अल्लाह। ये जनाब उत्तों उत्तों सज्जन सी, विचों विचों इब्ने ज़ियाद दा जसूस सी, ये शामी जसूस सी। इन्हें पूरी रैकी करके जसूसी करके जाके इब्ने ज़ियाद नू कह दिता। कहंदा ये गल वे मैं मुस्लिम बिन नकील दा पता करवा के आ गया वा, चलो मैं पकड़वाना। अल्लाह अल्लाह। इन्हें किया हानी बिनते उर्वा दे घर दे अंदर लुके ने। हानी बिनते उर्वा नू बुलाया गया। हाँ भाई
تیرے گھر دی اندر مسلم بن نکیل ہے. وہ کہنے لگا میرے گھر دی اندر تا بالکل مسلم بن نکیل نہیں. وہ کہندہ ہے سچی سچی دس دے. نہیں جی نہیں بالکل کوئی نہیں. یہ ہانی بنت عروہ بالکل نہ مننے تے یہ جاسوس ابن زیاد نے پکڑ کے اگے کر دیتا. اے بندے نو جاننا ہے یہ تیرے گھر گیا سی انہیں 3000 دینار دیتا سی. ان تے ہانی بنت عروہ گل کرن جو گئی نہ رہے. مسلمانوں درد دل رکھن والے حضرت مسلم بن نکیل رضی اللہ تعالی عنہ انہیں جناب والا 70 فوجی کلا دیتے نے. جا کے حضرت امام مسلم بن نکیل نو مسلمانہ پڑھن لگ پہندے نے. اللہ اللہ امام مسلم بن نکیل دے نکے نکے 2 بچے نال نے. ایک جناب ہے لک دیاں انہاں نے پکڑ کے لے کے آندہ ہانی بنت عروہ نو جناب والا شہید کر دیتا گیا ہے. اس گل دی وجہ تو کہ تو میں نو مسلم بن نکیل دا پتہ نہیں دیتا. جدو مسلم بن نکیل نو پتہ لگیا آپ نکلے نے لڑن واسطے. مسلمانہ سارے بے وفائیاں کر گئے. کوئی بھی میرے مسلم دے نال کوئی نہیں. اکلا تنے تنہا نکے نکے 2 بچیاں نو لے کے کوفے دیاں گلیاں دی اندر ایک پردیسی بے یارو مددگار ٹریا پھر دائے. وے چے چڑ چنا تے کر روشنائی آتے ذکر کریں دے تارے. وہ انشاءاللہ کوئی نہ وہ تھیے مسافر آتے ککھ جناتوں اپارے. وہ تاڑی مار وہ اڑانا سانو اسا آپ ہی اڈن ہارے. حضرت امام مسلم بن نکیل کوفے دیاں گلیاں دی اندر پھر دے پہنے. کوئی بھی نال ساتھی کوئی نہیں. ایک دروازہ کھڑکایا انہاں نے ویکھیا تے بے وفاواں نے کنڈیاں لا لیاں. پھر دوجا دروازہ کھڑکایا انہاں بھی ویکھ کے تالے لا لے. ایک تیسرا دروازہ کھڑکایا ایک بڈھی جی اماں نکلی ہے. ایک کہنے لگ گئی امام مسلم بن نکیل کہندے نے نی اماں رانی میں حسین دا ویرا واں. انہاں نے بے وفائیاں کیتیاں نے میرے نال. ان میرے پیچھے فوجاں چڑھا دیتیاں نے. میں نو پناہ دے دے. اماں نے اپنے گھر دی اندر چھپا لیا. اے کون نے نکے نکے میرے 2 بیٹے نے. مسلمانہ اماں کدی کمرے دے اندر جاوے کدی کمرے چو باہر آوے. پیاریا اللہ اللہ اندہ ایک پتر اماں دا تے کہن لگیا نی اماں ایدے بار بار خیر نل جانی ہے. اگو اماں کہن لگی بس کوئی نہیں پترہ کوئی گل نہیں. کہن لگی نی اماں میں نو پتہ لگ گیا ہے. جے پترہ پتہ لگ گیا ہے تے ابن زیاد نو نہ دسی نہیں تے انہاں نو قتل کر دے گا. اللہ اکبر کبیرہ. مسلمانہ شہید ملت علامہ احسان الہی ظہیر نے لکھے آئے رحمت اللہ علیہ تہجد دا ٹائم ہویا نا رات دا ٹائم ہے انہیں وضو کردہ پیا ہے بدبخت. اماں دا پتر ماں کہندی ہے پتر کدھر چلے آئے. اماں میں تہجد پڑھن چلے آواں. زیاد دے کولے آکے کرو وضو کر کے نکلے آئے. آندھا اے ابن زیاد میں نو کیڑی نوکری دے میں گا. چل میں تینو مسلم بن نکیل نو پکڑانا لے آیا اپنے گھر دے اندر. 70 فوجیاں دا انہیں دستہ پیجھے آئے. حضرت امام مسلم بن نکیل مسلمانہ انہیں بارو کھلو کے آواز دیتی اے مسلم سانو پتہ لگ گیا ہے ان جلدی کرو باہر نکلانا. امام مسلم بن نکیل پوری دلیری دنال اے تلوار پکڑی ہے آگے نے میرے ویر نہ دا مقابلہ کرن لگ پہندے نے. پھر اکلا بندہ ادھر 70 تے کنہ کو مقابلہ ہو سکتا ہے. لڑ دے گئے ایک بدبخت کے ودیا انہیں ہاتھی اندر تلوار انہیں رکھ کے تلوار ماری. حضرت امام مسلم بن نکیل دا اے ہونٹ چیریا گیا ہے اے دند بھی چیرے گئے ٹوٹ گئے نے. اللہ اللہ ایک کاندھ دے نال جا کے لگ کے گر کے بیٹھ جاندے نے. اللہ اکبر کبیرہ. حضرت امام مسلم بن نکیل نے آدھے نکے نکے 2 بچیاں نو قاضی شریح دے حوالے کر دیتا. اے قاضی شریح اے میرے نکے نکے بچے نہیں
انہاں نو مکے دے رستے تے ڈال دے کسے قافلے والے دے نال ٹور دے اے کوفے دے بندے بڑے بے وفا ہو گئے نے انہاں نے بڑی بے وفائی کر لئیے لہٰذا اے میرے بچیاں دے نال ظلم نہ ہو جائے امام مسلم دی نکیل نو پکڑ کے ابن زیاد دے محل اندر لے جایا گیا جدو داخل ہوئے اتھے کا پانی دا مٹکا پہ آئے ابن زیاد کہندے نے اے بدبختو میں نو پانی دا تے کٹ پہ آ دے ہو جدو پانی پلان لگے نا اینے پیالہ پر کے دیتا گیا اجی اپنے چہرے دے قریب کیتا ہے تے سارا پیالہ خون اندر پریا گیا ہے ہونٹ جو چریا سی پانی خون اندر تبدیل ہو گیا ہے ابن زیاد بدبخت نے حضرت امام مسلم دی نکیل نو کہنے لگیا اے مسلم میں تینوں نہیں چھڑا گا باز اللہ قتل کر دیاں گا لے گیا بھی اوپر چھت دے اوپر اتے جا کے امام مسلم دی نکیل نو شہید کر دیتا گیا ہے تی امام کہنے لگے ہیں کہہ دینے کہ میری نکی جی گل ہے میں کسے نو پیغام دینا چاہنا وا اے ویر حسین ایتھے نہ آنی اے بندے بڑے گندے بندے نہیں اے بندے بڑے بے وفا نے لہذا مکی دے اندر او تو چھڑ کے مکہ کو بھیا بندیا لوڑا کوئی نہیں لیکن ایک گل میں بڑی دیر ہو چکی ہے حضرت امام حسین ادھرو چل پیندے نے مکے دے اندر اللہ اکبر کبیرہ میرے ویر قافلہ چلدا پیا ادھر رات دیاں طریقیاں حضرت مسلم دی نکیل دے نکے نکے دو بچے گلیاں دے اندر ایویں جناب والا روندے پینے قاضی شرح نے کوفے تو بار ایک ریت دے ٹیلے دے اوپر انہاں بچیاں نو بٹھا دیتا کہ اے بیٹا ایتھوں قافلیاں دی گزر گائے جڑا قافلہ مکے جائے نا او دے نال مل کے تسی مکے چلے جانا بدبخت ابن زیاد دے فوجی جہنم دے کتے تے لانتی در پیرا دین دے آ گئے نے انہاں نے امام مسلم دی نکیل دے بچیاں نو پوچھیا کون جے کتھوں آئے جے کون جے تھے کی دے بچے جے اگو بچے رو کے کہندے نے اساں ہاں مسلم دے بچے سانو کوئی نہیں مکے پہنچان والا کول امی بھی نہیں کول ابو بھی نہیں کوئی ویر نہیں موڈیاں تے چان والا اسی مسلم دی نکیل دے بچیاں لہٰذا انہاں نے پکڑ کی ابن زیاد کو لے آئے انہاں بچیاں نو ہی شہید کر دیتا گیا ادھروں امام حسین چل دے جدو مقام سالویہ تے پہنچ جاندے نے اللہ اکبر کبیرہ اے جناب میدان کرب و بلا تو 30 میل دا فاصلہ ہے جدو ایتے پہنچے نا ایتھے ایک بندہ ملیا اے جناب والا کہنے لگیا اللہ کہندہ اے حسین تینوں پتہ ہونا چاہیدہ ہے لگدہ توانو خبرہ کوئی نہیں کی ہویا ہے تو آڈے ویر مسلم بن نکیل نو کوفے والیاں شہید کر دیتا ہے ایتھے میرے امام حسین نے بڑے صبر دے نال بڑے تحمل دے نال کہ یا انا للہ و انا الیہ راجعون میرے حسین پٹے کٹے نہیں بلکہ انا للہ پڑھیا ہے صبر کیتا ہے نالے اللہ دا قرآن پڑھیا فرمایا الذین اذا اصابت مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اے جناب والا کہن لگے انہاں پانو کی کرنا چاہیدہ ہے میں نو عبداللہ بن عباس دیا گلہ یاد آ رہی نے حضرت عبداللہ بن عباس میں نو مکے وچوں چلن لگیاں کہندے سی اے پیارے حسین اگر میں نو یقین ہو جائے میں تو آڈی سواری دے اگے لمحہ پہ جاواں لیٹ جاواں تسی کوفے جاون تو باز آ جاؤ تے میں اگے لیٹ جانا میرے اتو دی گھوڑے دوڑا کے لگ جاؤ لیکن کوفے دے اندر نہ جاؤ گلہ تے سچیاں ہو گئیاں باتاں تے سچیاں ہو گئیاں
ان گلے وے آپ آگے کوئی نہیں جانا مسلمانہ حضرت امام مسلم بن عقیل نے عزیز و اقارب رشتہ دار بھائی کہن لگے نے کہن دے نے اے حسین گلے وے اسی ان واپس بالکل کوئی نہیں جانا اسی تے اپنے ویر مسلم بن عقیل دا بدلہ لیا بغیر اسی بالکل واپس نہیں جانا حضرت امام حسین کہن لگے نے گل سدھی ہے جویں تو سی راضی ہووی اسی راضی اے حسین ان اگے جاواں گے اگر جگ کریں گے اگر بچ گئے تے پھر اکٹھے واپس مکے جاواں گے اگر شہید ہو گئے تے رل کے جنت وچ بھی اکٹھے ہی جاواں گے اگر شہید ہو گئے حسین رل کے جنت جاواں گے اگر بچ گئے تے رل کے پھر مکے جاواں گے تے میرے حسین تو سبق ملیا جتھے پھر یاریاں لائیاں پھر بے وفائیاں کیتیاں نہیں چلیں گے ہونا پاگے چاند میل دا فاصلہ کیتا اگو یکم محرم الحرام دا دن آ گیا اتھے جا کے جدو سٹاپ کیتا اے مقام نینوا ہے اے کرب و بلا دا میدان ہے یکم محرم دا دن آیا ادھر جناب والا ابن زیاد نے 4000 دا لشکر پیج دیتا ہے عمر بن سعد 4000 فوجی لے کے آ گیا ادھر 72 نے جنہ دے اندر عورتاں بھی نہیں انہیاں کے جناب والا قافلہ گوندی ڈک لیا حضرت امام حسین کہن لگے رضی اللہ تو کون ہے کہندہ میں ابن زیاد دا فوجیاں اے گلے وے حسین یا تا یا کہ یزید کی بیعت کر لے یا پھر تو جدر جدر جائیں گا میں تیرے نال نال جاواں گا حسین کہندے نے پہلی تے گلے وے یہ تا تو ورکہ ہی پاڑ دینا کہ میں یزید دی بیعت کراں گا یہ تا خیال ہی کر دے کہ میں یزید دی بیعت کراں گا میں یزید دی بیعت کرنی بولو تو صحیح میں یزید دی بیعت کرنی میں اللہ دے نافرمان دی بیعت کرنی نہیں تے دوسرے نمبر تے تو انہوں ایک کوئی حق نہیں تسی میرے نال نال جاؤ جدر میں جاواں یہ تو انہوں کوئی حق نہیں ساڑھا رستہ چھوڑ دیو یہ کہن لگے نہیں میں نوں انہیں تھے جناب اس یفام و تفیم دے اندر ابن زیاد نے انہا گلہ باتاں دے اندر نا کافی دن گزر گئے ابن زیاد نے پیغام بھجوایا گلے وے اے عمر بن سعد میں تینو اس واسطے نہیں بھیجیا کہ جا کے تو اتھے نوی نوی گل کرتے اتھے فام و تفیم کر اتھے جا کے بیس مباسہ کر میں تا تینو بھیجیا جا کے کھاتا نل کر دے کم مکا دے تے تو اتھے جا کے بہرے آئے اللہ اکبر کبیرہ میرے ویر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انہی دنہ دے اندر اس ساریہ باتاں چل دیا نہیں حتیٰ کہ اج 10 محرم تے جڑی پچھلی رات گزری ہے پچھلی رات دے اندر حضرت امام حسین چلے گئے اپنے خیمے دے اندر جا کے اپنے سارے رات دیاں طریقیاں دے اندر ہے جناب والا چراغن بند کر دیتا ہے حضرت امام حسین کہن لگے نے کہن دے نے اے آل رسول گلے وے جنہ نے ساتھ دینا دے ہو جنہ نے جانے کوئی انہاں تے زبردستی نہیں اے حسین کیویں دیا گلہ کر دے جے چراغ بند کیتا بعد اندر چراغ جلایا جن نے چراغ بند کرن تو بعد سن او نہیں بعد اندر بیٹھے ہوئے نے سارے کہندے نے یاریاں حسین نال لانیاں تے کانڈ وخا کے نس جانا اے تا آل رسول دا شیوہ ہی نہیں اے آل رسول دا کم ہی نہیں لہذا اے حسین اگر مرا مٹیں گے تے اکٹھے ہی تے جنت دے راہ تے گئے تے اکٹھے ہی جاواں گے اللہ اکبر کبیرہ حضرت امام حسین اپنی بیٹی نو کہندے نے سکینہ بنت حسین کہندے نے اے میری بیٹی اگر شہید ہو جاوے تیرا ویر یا تیرا باپ انہاں دی لاش تے پٹنا کٹنا نہیں آدھی بہن زینب نو کہیا اپنے ویر تے بابے دی لاش تے پٹنا کٹنا نہیں اللہ اکبر کبیرہ مسلمانہ معاملہ چل دے گئے 10 محرم الحرام دا دن چڑھ جاندہ ہے اے او دینے حضرت امام حسین رات لیٹے نے تے جدو صبح بیدار ہوئے تے پوچھیا گیا پیارے حسین کی گل ہے کیوں مسکران دے پے ہو حضرت امام حسین
رضی اللہ تعالیٰ نو فرمان لگے نے کہندے نے مینوں خواب دے اندر مینوں دکھایا گیا ہے اے حسین تیری شہادت دا وقت بالکل قریب آ گیا ہے، لہذا میرے ویر باقاعدہ جنگ شروع ہو جاندی ہے۔ سب تو پہلے حضرت امام حسن دے بیٹے حضرت عبداللہ میدان دے اندر نکلے نے، اللہ اکبر کبیرہ۔ ادھر جناب شامیہ دی فوج دا ایک بندہ نکلے آئے، اے جناب لڑ دے گئے مسلمانہ انہاں دا شامیاں دا بندہ تباہ ہو گیا مر گیا ہے، او دے ٹکڑے کر دیتے نے۔ پھر حضرت جناب قاسم گئے میدان دے اندر، مسلمانہ اے بھی لڑ دے گئے، انہاں نے شامیاں دے ٹکڑے کر دیتے گئے۔ اے دبک بدبخت بولیا انہاں شامیاں دی فوج دے وچوں کہندا اے گل وارے اندر نہیں، اگر ایک ایک کر کے مقابلہ کرو گے تسی کدے بھی انہاں دے نال پورے نہیں لے سکدے، یا قدم اکٹھے حملہ کر دے ہونا۔ اے ٹوٹ گئے جہنمی کتے نبی دیال تے، اے جناب والا وحشی درندے بن کے پہ گئے۔ اللہ اکبر کبیرہ۔ تلواراں نیزیاں دے نال حضرت عباس علمدار رضی اللہ تعالیٰ نے پانی بھرن واسطے فرات دے کنارے تے گئے، انہاں دا بازو کٹ گیا نا تے دوسرے نال پکڑن لگے، وہ بھی بازو کٹیا گیا۔ اپنی جناب والا دندہ دے نال مشک چکیے مسلمانہ انہاں نو تیر مار کے شہید کر دیتا جاندا ہے۔ اللہ اللہ حضرت جناب عباس شہید ہو جاندے نے۔ مسلمانوں ادھر جناب حسین انہاں دے بیٹے حضرت قاسم نکل گئے نے، عبداللہ نکلے نے، حضرت امام حسین دا بیٹا حضرت علی اکبر میدان اندر گئے۔ جدو آپ میدان اندر نکلے یہ بھی شہید ہو گئے۔ الغرض میرے حسین نے 6 مہینے دا ننھا علی اصغر ننے علی اصغر نو کہنے جناب ہتھاں تے چکیا کہ اے باغیو اے بچے دا کی قصور ہے، اس ننے جب بچے واسطے تا پانی تا دے دے ہونا۔ مسلمانہ اگو پانی نہیں جے آیا، بدلے دے اندر تیر آیا ہے جڑا حضرت امام علی اصغر دے حلق دے اندر لگ گیا ہے۔ 6 مہینے دا علی اصغر حلق دے اندر تیر لگ گیا ہے۔ میرے پیارے حسین اے میں تیر کٹ دینے حلق دے وچوں نال کہندے نے اے اللہ اے حسین دیا قربانیاں ویکھ لے، میں تیادا گودی کھیڑ دا پتر بھی تیرے راہ دے چھڑے آئے۔ اے اللہ حسین تے راضی ہو جا، نبی دیال تے راضی ہو جا۔ مسلمانہ شہید ہو گیا لے رسول آخر دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ایویں تلوار پکڑی ہے، تلوار پکڑ کے میدان دے اندر چلے گئے۔ مسلمانہ لڑ دے گئے۔ اللہ اللہ ایک بدبخت 33 زخم لگ گئے میرے حسین نو۔ ایک ظالم اگے ودیا انہیں رکھ کے تلوار ماری ہے، میرے حسین دی گردن تن تو جدا ہو جاندی ہے۔ انا للہ پڑھ لو انا للہ و انا الیہ راجعون۔ واقعہ کربو بلا پٹن کٹن دا نا نہیں جے سجنوں، اے دے اندر کنے سبق نے ادھر ویکھ دے جانا۔ اللہ اللہ حضرت امام حسین دا سر تن تو جدا پہ آئے کربلا دے میدان دے اندر۔ حضرت عبداللہ بن عباس کہندے نے جدو حضرت امام حسین نو شہید کر دیتا گیا اس وقت میں لیٹیا سی، میں خواب اندر ویکھے آئے تے جدو میں بعد دے اندر وقت دے تاریخ میں نوٹ کی تھی این اسے وقت جڑے وقت حضرت امام حسین نو شہید کیتا گیا، میں نو خواب بھی اسے ٹائم ہی آیا ہے۔ حضرت مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ نے مشکات المصابی دے حاشیے دے اندر ایک گل لکھی ہے۔ اللہ اللہ اس حدیث تو پتہ لگ دے حضرت امام حسین دا غم عالم ارواح دے اندر بھی منایا گیا، آپ دی شہادت دا غم عالم ارواح دے اندر بھی کیتا گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نیزے دی انہی تے میرے حسین دا سارے جا رہے نے ابن زیاد دے کول، میرے ویر ابن زیاد دے اگے سر رکھ دیتا گیا ہے، اے دے ہاتھ دے اندر چھڑیے میرے حسین دے اونٹھا دے ہتے چھڑیاں مار دائے، میرے حسین دے اونٹھا دے چھڑیاں مار دائے۔ انہ دے اندر
مجمع دے اندر ایک بڑھے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ بعد حضرت ابو برزہ سلمی کہندے نے ایویں اٹھ کے کھڑے ہو جاندے نے کہندے نے اے ابن زیاد اے جہنم دیا کتیا اے بدبختہ جنہ ہونٹا تے چھڑیاں پیا مارنا میں یاد نبی نو ویکھے آئے میرا نبی انہاں ہونٹا نو چمیا کردا سی میرا نبی انہاں ہونٹا تے بوسے دتا کردا سی آج میرے وجود اندر طاقت کوئی نہیں تے میں اٹھ کے تیرا گریبان پھڑ لیندہ آج میں بڑھا ہو گیا ماں تینو ذرا شرم نہیں آئی نبی دے نواسے تے کنہ ظلم کر رہے آئے میرے ویر پھر اللہ کریم نے بدبخت نو سزا کی دیتی ٹائم گزردہ گیا وقت گزردہ گیا ابن زیاد مر گیا بدبخت ایک سپ آ گیا رولا پہ گیا سپ آ گیا ہے انہیں آ کے اوتھے ڈنگ مارے اندے چہرے تے اندے نک وچوں وڑ کے تے منہ وچوں نکل کے اندے ہونٹھا تے چہرے تے ڈنگ مارے نے نالے سپ نے دس دیتا ہے اللہ نے کیا سپا تیرے ذمہ ڈیوٹیاں جیڑا نبی دے حسین تے ظلم کرے نا ہوندہ ای انجام ہے آج میں ڈیوٹیاں تیرے ذمہ لائیاں انہیں میرے حسین دے چہرے تے چھڑیاں ماریاں سی تو ان دے چہرے تے ڈنگ مار لوکی منظر تک دے پہنے میرے ویر پتہ لگیا آل رسول میرے پیغمبر دے 72 شہداء کربلا دا میدان ہے آج 10 محرم دا دینے نبی پاک دیالوں بے دردی نال شہید کر دیتا جاندہ ہے اللہ دا قرآن کہندے انما یرید اللہ لیزہبا انکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ابن زیاد مر گیا اوتھے ہی سپ نے ڈنگ مارے پتہ لگیا جڑا میرے حسین دا دشمن ہے اندہ اے انجام ہے دنیا دے اندر تا ذلیل ہو کے مریا ہی مریا آخرت دے اندر بھی ذلیل جنہ میرے حسین تے میری ماں حضرت ام سلمہ نو پتہ لگیا اما سلمہ نو پتہ لگیا رضی اللہ عنہ ماں سلمہ نے کیا ملا اللہ قبورہم نارا مالا اللہ بیوتہم نارا اللہ انہا دیاں قبرانو اگنال پر دے وے جنہ میرے حسین نو شہید کیتا اللہ انہا دے کرانو اگنال پر دے وے جنہ میرے حسین نو شہید کیتا ساڑھا بھی او عقیدہ جڑا میری ماں دا عقیدہ میں نو کوئی ضرورت نہیں یزید دا تڑا کٹن دی مسلمانہ اگر نسبت نبی وال تے میں محمدی اگر نسبت صدیق وال میں صدیقی اگر نسبت فاروق وال میں فاروقی اگر نسبت علی وال میں حیدری اگر نسبت حسن تے حسین وال اللہ دی قسمیں میں حسینی ویا محمدی ویا جب تک زندہ رہاں گے رب دا قرآن سنان دے رہاں گے آل عظمت دی آل نبی دی عظمت دیا تمہا پاندے رہاں گے اور انہا دے منکراتے لانتا پاندے رہاں گے کہو انشاءاللہ نبی کی آل کے دشمنوں پہ لانتے ڈالتے رہیں گے آپ گج وج کے کوئی انشاءاللہ وہی ساڑھا قیدہ جڑا ساڑھی ماد ہے اللہ کو دعا ہے اللہ قرآن و سنت بھی فہم نصیب فرمائے اے جو شہادت امام حسین اے جو واقعہ کرب و بلا لوگاں نے جھوٹے مسئلے کڑ کڑ کے ڈرامے بازیاں بنا کے آدھے کو ایویں گلہ بنا کے بالکل جھوٹی تاریخ دے سہارے لے کے کیدہ بنا چھڑے ہے میرے بھائی حقائق کی دنیا میں آئے قرآن و سنت سے دل لگائیں اور نجات پائیں وآخر دعوانا الحمدللہ